کچھ لوگ نا فرانس دے سفیر دی گل کرتے ہیں جی وہ گستاخی کی وہ گستاخ ہے فلان ہے وہ خلاف اٹھو اندیاں تصویراں سڑکاں دے بنا کے اتنے چھوڑ رہے ہیں. ایک گل ذہن وچ رکھو کافر جڑے ہوندے نا کافر تے مشرک انہاں وچ کوئی ایک گستاخ نہیں ہوتا وہ سارے گستاخ ہوندے. کافر مشرک سب تو بڑے گستاخ ہوندے نے اللہ پاک. اللہ اکبر بے شک. اللہ سونے نے جو نہیں مننا اللہ دا شریک بنانا ہے اللہ نو گالاں کرنا. صحیح بخاری مسلم میں حدیث آتی ہے آپ علیہ السلام نے فرمایا اللہ پاک فرماؤندا ہے محبوبہ میں مخلوق بنائی ہو مینوں گالاں کرنا. یا اللہ کریمہ کیویں گالاں کڈدے نے فرمایا میرے بیوی بچے نہیں ہو میرے بیوی بچے بناؤ. اللہ اکبر. ہن باقی کواری عورت ہوئے نا اندر بیوی بچے اندر بچے آکو یہ گال ہے کہ نہیں. بے شک. جس پاک ذات آستے اولاد بیوی بچے دا ہونا محال ہے تھڈو ممکن ہی نہیں اس ذات آستے پھر یہ بنانا ہے ایک گال کرنا ہے. اللہ اکبر. تو ہر کافر مشرک اللہ نو گال کڈنا وہ دی گستاخی کرنا. پھر ساڈے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو سچا رسول نہیں منتے نہیں سچا منن تو مسلمان ہو جائے. وہ آندے نے کوڑا رسول ایک خود گستاخی نہیں گستاخی. معلوم ہویا سارے کافر گستاخ نے انہاں وچ آکھنا ایک گستاخ ہویا ہے یہ خود وڈی لعنت ہے. وہ پاگل دا پوترا جڑے سارے گستاخ نے تو انہاں وچوں آنا پیا ایک فلانا گستاخ. یہ مطلب ہے دوجا گستاخی نہیں کیتی. سمجھ آ گئی کہ نہیں. گستاخ مسلماناں وچ ہوندا ہے کیوں اے ہیں منن والے سچا. ہن جیڑا پھر گستاخ بندا ہے او گستاخ ہوے گا کیونکہ باقی تے منن والے نہیں. تو گستاخ مسلماناں وچ آکھیدا ہے کافراں وچ گستاخ نہیں آکھیدا. سارے کافراں نو گستاخ آکھدا. اللہ اکبر. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ تحقیق. حق اہل سنت و جماعت زندہ باد. کہاں ساڈے امام اعظم ابو حنیفہ امام سفیان ثوری وہ ائمہ کرام ساڈے فرماتے ہیں کہ کافر اگر گستاخ بنے ذمہ کافر بھی دو قسم دے ہوندے نے ایک ہوندے نے حربی تے ایک ہوندے نے ذمہ. حربی ہوندے نے وہ اپنی حکومتاں وچ رہن والے اپنی حکومتاں بناون والے. ذمہ ہوندے نے جڑے مسلماناں دی حکومت وچ محکوم بن کے رہن. سمجھ آئی گئی. وہ جڑے مسلماناں دی حکومت وچ ذمہ رہندے نے نا وہ امام اعظم ابو حنیفہ فرماندے نے اگر وہ اللہ رسول نو برا بولن گے وہ دے نال انہاں دا جڑا ساڈے نال معاہدہ ہویا ہے ذمہ ہویا ہے وہ ٹوٹے گا نہیں. کیوں کہ انہاں وہ پہلو ہی گستاخ نے تے اللہ پاک نے سانو فرمایا ہے کہ انہاں دیاں رناں تواڈے واسطے حلال نے انہاں دا جانور ذبح کیتا تواڈے تے حلال ہے. اہل کتاب جڑے ہوندے نا وہ فرماندے نے کہ وہ تے گستاخ دے سارے نے انہاں دی گستاخی دے باوجود اللہ پاک نے ساڈے واسطے حکم فرمایا ہے کہ انہاں نال اسی یہ ورک کر سکتے ہیں. میری گل نہیں سمجھ. تو فرمایا اگر وہ برا بولن تو وہ گستاخ وہ پہلو ہی برا بولتے ہیں وہ پہلو ہی برے نے پہلو ہی برا بولتے ہیں لہٰذا وہ گستاخ نہیں. اور گستاخ بننا کنے مسلمان ہے. ہوں عجیب گل یہ گل میری سمجھو کہ یہ سب تو بڑا ایک ڈرامہ تے فتنہ یہودیاں دا سمجھو. او فلانے ملک فلانے گستاخی کیتی وہ گستاخ ہو گیا انہوں مار دو لعنتیا.
تیرے ملک جڑے بستے پے کافر، پوری دنیا سے جڑے کافر بستے پے وہ خدا نو پہ گالا کٹ دین، رسول نو پہ برا بول دین، وہ سارے گستاخ نے، تو ایک کل اشارہ کیوں کرنا؟ میری گل سمجھے کہ نہیں؟ انہاں حرام دیاں نے یہ کام تاں شروع کیتا ہے بھئی تاکہ بدھو سمجھن بھئی میاں باقی سارے ٹھیک نے، ایک کو گستاخ ہویا ہے۔ سمجھ آ گئی کہ نہیں؟ دوسری گل، جیڑا گستاخی کرتا ہے، میری گل سمجھو، وہ جن حمایتی ہوندے نے وہ بھی گستاخ ہوندے۔ اللہ اکبر، بہت اچھے صاحب۔ جی میں ہوں ایک بندہ قتل کرتا ہے، دوسرا انہوں اسلحہ دینا ہے، تیسرا انہوں راہ دستا ہے، چوتھا انہوں پوڑی دینا ہے گھر چڑھ جا، پنجواں دوائی علاج کرتا ہے۔ جن بھی بندے شریک ہوندے جاندے نے وہ سارے قاتل شمار ہوندے۔ اللہ اکبر، قانون دے کاغذاں چ سارے قاتل شمار ہوندے۔ اللہ رسول دے گستاخاں دی حمایت جیڑا کتے دا پتر کسے طرح بھی شریک ہوئے وہ گستاخ ہی شمار ہوندے۔ میری گل سمجھے کہ نہیں؟ ہن عجیب گل یہ کہ گستاخ جنے بھی اتنے ہوئے نے، باہر دی تے گل میں نہیں کر رہا، اتنے دے جڑے ہوئے انہاں نو ہمیشہ باہر بھیجن واسطے حکومتاں دے سارے ہاتھ شریک ہوندے کہ نہیں ہوندے؟ کوئی فیصلہ کر رہا ہوتا ہے، کوئی اسلحہ چک رہا ہوتا ہے، کوئی کچھ کر رہا ہوتا ہے، کوئی کچھ کر رہا ہوتا ہے، سارے حمایت کر کے انہاں نو محفوظ کرتے ہیں تو باہر بھیجتے ہیں۔ تو سارے گستاخ ہو گئے۔ سبحان اللہ، میری گل سمجھے کہ نہیں؟ ہوں عمران خان ہے، یہ بدھو قوم دا، یہ ہوں بدھو قوم دا داتے والے اجمیری بنیا پھر بے ایمان منافق قوم ہے نا، منافق قوم داتا علی اجمیری بنیا پھر بالکل سچ گلا ایویں کردا ایمان نال۔ میں تے حیران ہونا کہ جویں امام اعظم ابو حنیفہ کھڑا ہے، اگوں مقلدین بیٹھے نے تے آپ جڑے نے انہاں نو دین سمجھا رہے نے۔ اللہ لعنتی سورا تو وہ نہیں جڑا آسیہ ملونہ نو سارے دے سامنے باہر بھیجیا۔ جس لئے آسیہ ملونہ نو بھیجی آئی اس وقت کیوں بھیجی آئی؟ انہاں بیان سارے انہاں دا ایک بیان آئے سن کہ جی انہاں سانو باہر والے آکھیا اگر تساں ساڈے نال یورپ نال تعلق رکھنا چاہندے ہو تے اینو باہر بھیج دیو، نہیں تے اساں تواڈے نال تعلقات ختم کر دیاں۔ ریکارڈاں موجود نے جناب، ریکارڈاں محفوظ ہیں۔ لانتیا جس لئے رسول دی گل سی اس لئے نہیں آکھیا کیا ہم تمہارے غلام ہیں؟ ہون تو بڑا رسول دا عاشق تینو چاہ چھتر مار مار سور دا بچہ بنا دین کہ ساڈے اگے ڈرامہ پہ کرنا ہے۔ لانتیا جس لئے تیری گل آئی ہے حکومت جان دی تے آن دی، اس وقت تو امریکہ دے کے غلامی آزادی، غلامی آزادی کیا چاہیے؟ غلامی چاہیے یا آزادی؟ ٹرکاں دے اوتے حرام پہ لکھی پھردن غلامی چاہیے کہ آزادی چاہیے؟ تیری حکومت واسطے امریکہ دے غلامی گوارا نہیں، اٹھ کھلونا ہے، مخالف ہو جانا ہے۔ رسول واسطے اس نے ہر شے گوارا سی، معلوم ہو سارے ہی سور دے بچے۔ سبحان اللہ، ساتھ جی کیا بات۔ تو لعنت ہے انہاں تے جڑے سور دے بچے سفیر دا نام لین تے اپنے گستاخاں نو کچھ ماری پھرن۔ لاکھ لعنت۔
वाह उस्ताद सच आखण वाला ही कोई नहीं नाल दा, ना खुदा दा कोई दुश्मन है, ना रसूल दा दुश्मन है, ना कौम दा दुश्मन। वाह उस्ताद जी वाह हर किसे इन्हां हरामदियां नूं सिर्फ समझ गया है ते अल्लामा इकबाल समझ गया। अल्लामा इकबाल फरमांदा है, कसम मैं रोजाना सबक पढ़ाना बच्चे अपने नूं, अल्लामा इकबाल दा एक फारसी दी किताब है इकबाल रहमतुल्लाह दी मैं पढ़ाना। सुभान अल्लाह उस्ताद जी क्या बात इकबाल फरमांदे ने जेड़ी ये जेड़े गुलाम लोग होंदे ने ते अंग्रेज़ां दे सकूल वाले, फरमाया इन्हां दे दिल च शर हुंदा है, ज़बान ते खैर, अंदर मुनाफिकत होनी है, सारियां नाल दुश्मनी, उतों दोस्त बन के। हुण मैं तेरे मेरे ईमान नाल दस, इहो जेड़ा खोते मुआ इमरान खान जिस वक्त आउण लगा सी पिछले बार आया, ऐलान किया 50,000 घर बनाऊंगा, आख्या सी 50,000 घर बनाकर तकसीम करूंगा, ते लानती दा पुत्र 50,000 सट दिते ने। ओ बुद्धू कौम सूर फेर सड़कां भर के जा रही है ओदी तकरीर वास्ते। लानत को भी खुदा दी, मौलवी एक कूड़ च मारे मसीतों जवाब है, सारे कूड़ मारन जो हमेशा ताज बन के सिर दबे। वाह उस्ताद जी